تے چس ہو رہے تے جنہیں گارے حرا وچ تے گارے سور وچ توجہ میرے ول جنہیں گود وچ لٹا کے سگارے سور وچ مصطفیٰ دا مکھڑا تکیا ہو تے کیا نہیں ہوئے گا اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا سچ آکھا تے رب دے شانا کھا جس شان تو شانہ سب بنیاں اللہ جنہیں بیٹھے نے سارے دانا قبول فرما عرض کرنا چاہ رہا میں میرے کملی والے محبوب نو منن والے ہوں میرے نبی فرمان دینے وَإِذْ يَمْكُرُوا بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ پاک دا قرآن کہندہ پہ آئی اساں اپنے محبوب نو فرمایا اس جگہ تے رات نہیں رہنا والذی جا بالصدق وصدق بہ میرے مصطفیٰ کریم اپنے یار وال جا رہے نے والسابقون الاولون من المہاجرین والانصار میرے بھتیجے دی عمر چ برکت پائے صحت علی زندگی دے وے اس بچے نو اللہ نظر بات تو بچائے دیکھو ایکٹیو چہرہ ہے اپنے والد مسیح تے آیا ہویا وے صحت والی زندگی ہے اللہ جاندا وے توجہ میرے ول جننے میرے چان آئے جے قرآن سنیے میرے نبی کریم نو اللہ کریم نے فرمایا سنیے دھیان نال جویں مصطفیٰ نماز پڑھ دے اینی نماز پڑھی جڑا رب کہندا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین رب آندا ہے کہ نماز دے ذریعے میرے کول مدد منگو جڑا رب آندا انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر جڑا رب آندا نماز قائم کرو جڑا رب آندا پیا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون جڑا اللہ پاک کہندا ہے کہ میری عبادت کرو میں جنات انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اوہ رب کہہ رہا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا قرآن کہندہ ہے کہ سونیاں کچھ رات جاگیا کر کچھ رات عبادت کریا کر اے مزمل دی چادر والے یا ایوہ المدثر قم فانذر کہ رب العالمین نے اپنے نبی نو فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے دنیا والے ہو میرے نبی تو آواز بلند نہ کریا جے کہ اللہ پاک قرآن چ فرما رہے اپنے نبی دے بارے دنیا دے لوگوں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ پاک دا قرآن کہندا ہے قاری رفیق صاحب کیسا منظر ہے اللہ اپنے قرآن چ کہہ رہا ہے اے دنیا جہان دے لوگوں میں اپنے نبی نو شانہ والا بنایا ہے بڑیاں عظمتاں والا کیڑا مکہ شہر رب کہہ رہا چھڑنا میں لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد والتین والزیتون وطور سینین وہذا البلد الحمید لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ پاک دا قرآن کہندا ہے اساں اپنے نبی نو کیا سونیا مکے شہر چ نہیں رہنا مولا کرنا کی ہے ہجرت کرو میں دنیا چ قرآن ایویں تے نہیں نہ بندا والسابقون الاولون من المہاجرین والانصار اللہ
اللہ پاک دا قرآن کی کہندا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اللہ پاک نے قرآن مجید چ بہاراں لائیاں نے۔ ہن ویکھو نا پہلے اللہ نے کنی آزمائشاں لائیاں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ پاک نے اپنے نبی کلوں بڑیاں ہی ازمائشاں لیاں نے۔ آکڑی وڈی ازمائش ہے مکہ شہر چھڑ دو کیڑا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ ایڈا سونا شہر چھڑن نو کیویں دل کردا ہے۔ اللہ پاک اس قرآن تے کہہ رہا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ کتے اللہ پاک قرآن چ کہہ رہا وے سنیے ذرا دھیان دے نال الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ ہاں ہاں کیا منظر ہوئے گا، سنیے ذرا دھیان نال قرآن سنیے قرآن۔ اللہ خالق کائنات نہیں ماشاءاللہ معاذ تو آج کل وڈی سامی ہے نوٹ بھی تو وڈا 5000 رکھ دے۔ اللہ عمر چے برکت فرمایا تینو اللہ ہور ریال دے وے۔ میرے جتنے چان مکھن نے میں اپنے چان نو لاہور دعوت دینی عمرہ کر کے آیا، اپنے والد نے خوش قسمت انسان ہے۔ میں ہن تو یہ نو کہنا اہلا و سہلا مرحبا ابشرنا یا معاذ انا ودی مندی۔ میں عربی جنو دعوت دیتی ہے۔ اللہ عمر چے برکت فرمائے جتنے میرے چان مکھن نے جنہیں میرے چان نے توجہ میرے وال حضرات تک مکرہ شہر چھڑنا کیڑا شہر ہے توجہ میرے وال جتے میرے محمد نے بکریاں چاریاں جتے میرے نبی دے قدم لگے نہیں۔ اللہ پاک نے فرمایا سونیاں انہوں چھڑ دواؤنا اینوں کہندے نے محبت اینوں کہندے نے پیار۔ میرے نبی کریم طور پہ نے ابو بکر دے گھر جدو حضرت ابو بکر صدیق نظر آئے نہیں تے کہندے نے سونیاں حکم ہوئے، کہندے نے ابو بکر چل چلیے، کہندے سونیاں حکم ہوئے آج ایتھے نہیں رہنا۔ حضرات آج دے یار جڑے نے مریاں دے دکھ ونڈاؤں دے نے زندیاں دے دکھ نہیں ونڈاؤں دے۔ جیوندیاں نو روانا ہے مریاں نو ہسونا ہے، جیوندیاں نو روانا ہے مریاں نو رونا ہے، جیوندیاں نو ڈیگ دا ہے مریاں نو ٹھونا ہے، جیوندیاں نو تکے دینا ہے میرا مریاں نو موڑے دینا ہے، جیوندیاں نو دکھ دینا ہے مریاں نو سکھ دینا ہے، جیوندیاں دے ادب نہیں کردہ مریاں دی بے ادبی نہیں کردہ، جیوندیاں دی بے ادبی کرنا ہے مریاں نو موڑے دینا ہے، مریاں دے جنازے نو کندیاں دینا چکنا ہے۔ ذرا لفظ سننے والا ہے مویاں دیاں قبراں دی عزت کرنا ہے، زندیاں دے کمرے ٹھا دینا ہے، زندیاں نو برباد ویکھنا چاہنا ہے، جادو کرنا ہے ٹونا کرنا ہے، جادو کرنا ہے ٹونا کرنا ہے، جادو کرنا ہے ٹونا کرنا ہے۔ او جیوندیاں نو اجڑنا ویکھنا چاہنا ہے تے مویاں نو جناب جی میں ویکھیا ہے عزتاں دینا قبر تے کھلو کے تو جیوندیاں دے دکھ ونڈیاں کر پچھو نہیں ہسنا تصویرانے، تو جیوندیاں دے دکھ ونڈیاں کر پچھو نہیں تکنا تصویرانے، تدبیران دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیران دے۔ حضرات بڑا وڈا جملہ کہن لگا ہے تو جیوندیاں دے سوکھ رکھیا کر
پچھو نہیں وسنا تصویران اے کندانا تصویران ٹانگنا ہے یہ میرے ابا حضور کی تصویر یہ میری اماں حضور کی تصویر یہ میرے بھائی حضور کی تصویر حضرات تصویران ٹاکی شاکی مارنا ہے تصویر دے چہرے صاف کرنا ہے ہائے تصویران والے انو ذلیل کرنا ہے تصویران والے انو ذلیل کرنا ہے تصویر نو عزت دینا ہے کمرے چ وڈی تصویر لانا ہے دکان تے وڈی تصویر لانا ہے شو روم تے وڈی تصویر لانا ہے حضرات تصویرہ صوفے تے نہیں بیٹھ دیا تصویرہ بیٹھ تے نہیں بیٹھ دیا میں اپنے حمزہ بیٹے نو کمانگا اپنے بابا ذوالفقار دی ہن سیوا کرن دا ٹائم ہے ہائے ہائے بڑا وڈا جملہ ہے حضرات مویاں تے جاندے جے جیوندیاں تے جایا کرو مویاں لی فروٹ لے جاندے جے پر شاپر زندیاں لی شاپر لے جاؤ مویاں تے پیسے لاؤندے جے زندیاں دیاں دوائیاں تے پیسے لایا کر دوست بیمار ہوئے دوست تے لایا کر پرا بیمار ہوئے پرا تے لایا کر سامان تو کدھر مواز چل رہا ہے لفظ بڑا وڈا ہے دوست بیمار ہوئے دوست تے لایا کر وہ طلحہ بیمار ہوئے طلحہ تے لایا کر اپنے سجن متر سامان بیمار ہوئے یہ تے لایا کرو حضرات آجی مشتاق صاحب مویاں تے سارا جہان ہی ادب کردہ ہے آج زندیاں تے خرچ کریا کرو بڑا وڈا جملہ کہن لگا ہے تو جوں دے آندے اگے رکھیا کر پچھو نہیں تکنا تصویرانے زندے بندے دے ٹیسٹ کرایا کرو زندیاں دیاں پٹیاں کرایا کرو زندیاں دے علاج کرایا کر زندیاں یاراں دے کام آیا کر زندے یاراں دے نال تریا کر زندے یاراں دے نال سجن بنیا کر زندیاں دے بازو بنیا کر ابو بکر صدیق بھی سجنے میرے مصطفیٰ دا سرکار فرماندے نے بیوی چھڑ دے بچے چھڑ دے کار چھڑ دے دکان چھڑ دے مال چھڑ دے کسے نو پچھنا دسنا بھی نہیں انہیں چلیے کتے والسابقون الاولون من المہاجرین والانصار آج مہاجران دی سب سے شامل ہونا ہے ہجرت کر کے جانا ہے صدیق اکبر نے ایک لفظ نہیں کیا کہ میں دکان دا صاحب کرنا ہے میں بچیاں نو پیسے دس دوا حضرات صدیق نے دسے آئے تو جوں دے آندے دکھ ونڈیا کر پچھو نہیں تکنا تصویرانے حاجی مشتاق صاحب میں نے کئی بڑا جملہ یاد ہوندہ ہے قاری رفیق صاحب جے صدیق کہہ دیں دے سونیاں میں مکہ چے تاڑی تبلیغ کرانگا میں نہیں نال جانا آج غار تے ویرا یار رہ جانا سی نہ مزار دا یار نہ غار دا یار لوگ آج نام ہی نہ لیندے ایدہ مطلب جڑا سجن دے دکھ ویلے کام نہ آوے صدیق نہیں کوا سکدا یار غار نہیں کوا سکدا یار مزار نہیں کوا سکدا منوے آنسو کیوں آئے وہ یار یار دی مشکل تے چھڑ جاوے آندے نے کعب ککھاں دیاں کلیاں رہن کھڑیاں چنے گچ حویلیاں ٹہ جاندیاں تین اوکڑے سوکڑے لنگ جاندے وہ گلاں سجن دیاں ہمیشہ یاد رہندیاں میں اپنے ذوالفقار بھائی نو نصیحت کرانگا ہن تم ویکھنا تیرا سجن کیڑا تے دشمن کیڑا ہے جیڑا تیری مشکل تے آیا ہے وہ تیرا سجن ہے جیڑا تیرے دکھ تے آیا ہے وہ سجن ہے اوے لوگوں کمی کم تک ہوندا ہے تے نسلی دم تک ہوندا ہے کون کسے دا کم لیندا ہے ہر کوئی اپنا کم لیندا ہے پر صدیق نے دسیا ہے یار جاندے تے جان رشتہ دار جاندے تے جان مکان جاندا تے جائے دکان جاندی تے جائے چلتا کاروبار جاندہ تے جائے پر مصطفیٰ دا سجن پنا نہ جائے یار دی یاری نہ جائے ہاں لفظ بڑا وڈا ہے سنیے تے آن دے نال اے صدیق نے دسے آئے تو جوں دے آن دے دکھ ونڈیا کر
जो नहीं हसना तस्वीरां ने। ओ मेरे पुत्रो सजना दे दुख वंडाया करो, सजना दे दर्द वंडाया करो, अपनियां दे दर्द वंडाया करो, बगानियां दे दर्द वंडाया करो। ऐ जितने मेरे चन मक्खन आए ये सब को पैगाम है बेटा, टेक छोड़ के जरा गुफ्तगू सुन, टेक छड़ना मेरा चन, सीधे होके बैठो, गुफ्तगू छड़, ऐ टेक नहीं तू दीवार नु लाउनी, सोना चन थोड़ा जा आगे हो जाना। जितने ये मेरे चन मक्खन आए आंखों में आंसू हैं, मैं जुमला कवांगा सदीक दे दुख दी शान, सदीक चारे ने मुस्तफा दे पैर सुजन लग पे, मेरे नबी दा यार रुक गया, आदा सोनिया अज मेरे कोल ताड़ा दुख वेखिया नहीं जांदा, एक गल करा मनोगे, तुसा क्या रब एक मैं क्या ठीक, तुसा क्या अल्लाह एक मैं क्या ठीक, तुसी क्या चल मैं क्या ठीक, तुसी क्या अभी मैं क्या ठीक, तुसी क्या ऐदर मैं क्या ठीक, तुसी क्या जन्नत मैं क्या ठीक, तुसी क्या दोजक मैं क्या ठीक, तुसी क्या मिराज मैं क्या ठीक, तुसी क्या सूरज मैं क्या ठीक, तुसी क्या चंद मैं क्या ठीक, तुसी क्या जन्नत मैं क्या ठीक, तुसी क्या ज़ाबे कबर मैं क्या ठीक, तुसी क्या हूरा मैं क्या ठीक, तुसी क्या फरिश्ते मैं क्या ठीक, तुसी क्या मिराज मैं क्या ठीक। सोने हर गल ते मैं यस कीती, अज यार नू यार दी गल ते भी एक यस करनी पैनी है। सोने नौकरा अज मेरी भी मननी पैनी है। मेरे नबी ने क्या मुहिब्बो के महबूब ते पाबंदी लाना है, दुश्मन पिछे चढ़े ने अज अड़ी ना कर, दुश्मन मगर चढ़े हुए ने अज अड़ी ना कर। कहंदे सोने अज ते चासा नहीं है यार नू मनान दी, अज गल मनोगे सदीक अगे चलेगा। मेरे नबी ने फरमाया सदीक खैर आंदा सोने सुख दा यार ते हर कोई है, दुख दा यार कोई कोई है। मेरे नबी ने फरमाया सदीक कहना के जाना है, आंदा सोने हर गल ते सदीक ने यस कीती है, हर गल ते सदीक ने ठीक किया है। अज एक मेरी भी मनो, मेरे नबी आंदे ने सदीक बोल की